نام عشاقان مصطفیٰ ایک جملے نو غور نال سماعت فرما. جویں سوا لاکھ نبی نے ایویں سوا لاکھ حضور دے صحابہ نے. جملہ سنیے، جویں اللہ نو سوا لاکھ نبیاں چو محمد پاک پیارے نے، ایویں محمد پاک نو سوا لاکھ صحابہ چو صدیق اکبر پیارے لگے. بلکہ اینج آکھو جویں ہن میں آکھوں اینج سمجھو، جویں نبیاں چو رسول اللہ دی شان بلند ہے، ایویں صحابہ چو صدیق اکبر دی شان بلند ہے. جس بندے نے جملہ عظم نہ ہو گئے اس بندے دے میدے نو درستگی دی ضرورت ہے. اپنیاں گلہ نہ کرو بھئی ہمہ تنگوش ہو کے جانے من میریاں گلہ سنا. میں تھوڑا جا ٹائم دیو پھر کر لیساں دے اپنیاں بھی کیا تھوڑا جا میریاں سنا. پھر میں نے صدیہ جو جے ایڈا وقت بھی کیتا ہے پالا بھی ہے. فاجی ہن گلہ میریاں سنو کے بیٹھے. میں کیا کیا دوبارہ آکھا، جویں نبیاں چوں حضور سردار نے، ایویں صحابہ چوں صدیق سردار. تو بندے آکھسن بھئی تو اڈا ذاتی خیال ہے، تو اڈا پیار ہے. میں خیال نہیں، پیار دا نمبر پیچھے پہلا دلیل دا نمبر ہے. سوا لاکھ صحابہ چو حضور نے اپنی زندگی دے آخری ایام جن اپنے مسلح تے کھلا رہا ہے تے ہوری کسے نہیں کھلون دیتا ہو دا نا ابو بکر صدیق. آج جنہا جملہ میں بولیا نا وہ ہوری کسے نہیں کھلون دیتا ہے دے اتے دلیل پیش کر دے. یہ دے اتے بھی دلیل پیش کر دے. کیسی کہ حضور نے فرمایا ابو بکر نے آنکھوں میرے مسلح کے کھلو کے نماز پڑھائے. ابو بکر صدیق دے گھر بھی دو آئے تے بیویاں بھی دو آئیاں اس میں. تو ایک گھر وچوں آپ دوسری گھر وچ تشریف لے گئے سائے، ذرا دور سی، لیٹ ہو گئے. جدو لیٹ ہوئے تے صحابہ حضرت عمر نو اگے چکیتا وہ نہیں آئے تے تسی اگے کھلو جاؤ، تسی بھی نماز ہی پڑھانی. جدو ابو بکر صدیق نہ کھلوتے تے حضرت عمر کھلوتے تے تکبیر آکھی تے حضور نے اجریج تکبیر سنی. حالانکہ آپ علیل سن اور بستر تے دراز سن. فرمایا لا، فرمایا نا مرو ابا بکر فلیسلی بالناس، ابو بکر تو علاوہ کوئی نہ کھلو. یا باللہ والمؤمنون الا ابا بکر، نہ اللہ نے کوئی اور پسند دے تے نہ ایمان والے نے پسند ہونا. بھائی ایک جملہ سنو جی سمجھے چاہے. حافظ صاحب کو بندہ باشعور میرے جملے دا وزن کرے کہ حضور حجرے چو ایک واری آکھن لا دا معنی کی ہوندہ ہے؟ لا دا کے معنی ہوندہ ہے؟ ایک واری حجرے چو حکم دین کے لا تے مسلح تے کھلوتا عمر پیشا آٹے آوے تو اڈا دل مندہ ہے پر نبی کاغذ تے قلم منگے تے عمر نہ دینا. گل دی جانے من سمجھ رلی کہ نہ رلی. بندے سانا دینو کاغذ قلم نہ نہیں دیتا. میں کیا پائیا تو کی دے رہا ایتھے کاغذ قلم دا روڑا نو عشق دا جھگڑے. ہاں یار تکلیف ہے جو ہوئے تو پھر کاغذ قلم نہیں دے دے، یار دا آرام ویکھی دے. اب مسئلہ سنو، عزیزو حضور نے اپنے مسلح تے ابو بکر صدیق نو کھڑا فرمایا کہ میرے مسلح تے ابو بکر کھڑا ہو گئے. سر ہو گئے 17 نمازہ پڑھائیاں نے، ایک بھی کسے اور نو حضور نے نہیں پڑھان دیتی.
ایک نماز تے تو ہو سکتا ہے اور کوئی نہیں کہ ابو بکر تو اگے ہو جا، دوجی تے بھی ہو سکتا ہے۔ آخر حضور جو بیمار آئے اس وڑے مولا علی کتھے آئے، جواب حجرے چاہے تو علی حجرے وچ ہون تے حضور فرمان اگے ابو بکر کھلوے تے تو انہاں جے رمز دی سمجھ نہیں آئی جی تو انہاں جے رمز دی سمجھ نہیں آئی تو یا کو دکے نال کھلوتے ہیں وڑ تو ابو بکر نو نبی تو بھی تکڑیاں مان لیا نعوذ باللہ تے علی تو بھی تکڑیاں مان لیا تے جے دکا نہیں مرضی نال کھلوتے نے تو پایا جنوں حضور امام بنا دین تے علی امام مان لے او دے نال جھگڑا کریدا نہیں۔ سر مسئلے دی سمجھ آ گئی تھوڑا جا آگے آؤ جی میں نبیاں چوں حضور سردار حضور دا ایک جملہ سنوئے حضور فرماندے نو حب ابی بکر و شکرہ واجب علی امتی، ابو بکر صدیق دی محبت تے او دا شکریہ ادا کرنا میری امت تے واجب ہے۔ حضرت توجہ ہوئی آپ کی، اب جملہ سن عزیزم، میرے نبی پاک سرکار آپ اور ابو بکر دو واحد نبی اور امتی نے جنہاں نے اللہ فرمایا ہے بے میں راضی کرنا ہے، راضی اللہ پہ فرمایا نہیں، آپ محسوس کرو نا با اللہ فرماندہ ہے میں اللہ آندہ ہے میں انہاں راضی کرنا، اللہ نے بھی کسی دا بار ہے ہون آیات سن ابو بکر نو کسے آکھے آئے تے نبی پاک نو کسے آکھے حضور تے کچھ عرصہ وہی بند ہو گئی جتھے پیار ہوئے مڑے بھی رنگ ہوں ہے وہی بند ہو گئی تے لوگ آکھن لگ پہ لگتا ہے ان چھٹ گیا اللہ حضور آج اس لئے کوڑ دے مینے دین پھر باڑی درد ہوئی لگتا ہے اللہ چھٹ گیا نبی نو ابو لہب دی بیوی ام جمیلہ کھیاب لگتا ہے محمد نو دے رب نو چھٹ دیتا ہے انہوں کوئی نہ اس وہی ہوں تو رسول اللہ سرکار اس گل تو ڈپریشن دا شکار ہوئے طبیعت مبارک کے گھبراہٹ اور بے چینی ہوئی کہ انہیں گل کیوں کیتی ہے مڑی یار گل کیوں نہیں پیا کر رہا حضور مدینہ مکہ شریف چو نکلے تے جنگل ہی ٹر گئے تے پہاڑ دی چوٹی تے چڑھ گئے تے پریشان اللہ فرمایا جبریل ہون جانا محبوب دے چہرے تے پریشانی تے نہیں ویکھی عزیزہ نے من جبریل امین آئے نے اور فرمایا سونے اللہ فرما دے وَالدُّحَا وَاللَّيْلِ إِذَا سَجَا وَالدُّحَا وَاللَّيْلِ إِذَا سَجَا مَا وَدَّعَكَ ربک وما کلا میں پنجابی کی مفہوم بیان کرنا جن سواد آوے وہ میرے نال سبحان اللہ کھے ہوئی تسی مکڑا چاہت دیتے نے میں توڑی مجبوری جاننا لوڈے بھی تسی چنگے ہو یہ بھی میں جاننا لیکن میرے لوگ بیکھو میں دو میں ہاتھ بار کٹے میں نے کسے بندے دی مکڑے چاہت دین تے اعتراض نہیں منہ میرے حال رکھیا گیا میرے عزیزوں میرے سنگیوں میرا مفہوم سنو تے ہون اے میں دلے آیت عزیزہ نے بی بی اکھیا ام جمیل نبی نو اللہ چھڑ گیا ہون وہی کوئی نہیں ہوں دی حضور پریشان ہوئے اللہ فرمایا وَالدُّحَا چڑھ دے سورج تو بھی زیادہ سنیا چہرے والیا محبوبہ واللیل اذا
ما ودعک ربک وما قلا سونیا دنیا ایویں جھوٹ بھی مار دیے تیرے رب کدوں کوئی تینوں چھڑیا ہے ما ودعک ربک آپ کے رب نے کب آپ کو چھوڑا توجہ ہوئی فرمایا ما ودعک ربک وما قلا بھائی مفہوم سننا میرا اللہ فرما دینا ما ودعک ربک وما قلا وللآخرة خیر لک من الأولى سنیا جویں جویں ویڑا گزرتا جائے گا پیار ودتا جائے گا جویں جویں وقت گزرتا جائے گا پیار اگے نالوں بھی وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى جویں جویں پیار ودتا جائے گا سونے ویڑا لنگتا جائے گا اگلی آیت غور نال سنیا جی وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى سنیا ان قریب تیرا رب تینوں اتنا عطا کرے گا تو راضی ہو جائے گا وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى فَتَرْضَى حضور پریشان سن کہ مڑ اللہ راضی کیتا ہے تے آیت گلی ہے فرمایا وَالضُّحَى وَاللَّيْلِ إِذَا سَجَى مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَى وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى سنیا انہاں دیاں گا کہ تو راضی ہو جائیں گا ہن اعلیٰ حضرت نے گل سمجھیے جنہوں سمجھ آوے اور میرے حال دھیان کرے جنہوں سمجھ آئے گی انہوں مزہ آئے گا اعلیٰ حضرت فرماندے نے بھئی جے آکھانا با اللہ نبی دے گلے چباما پائیاں نے تے جائز نہیں انج نہ آکھاں تے سمجھ نہیں آؤں دی پھر اعلیٰ حضرت کی فرماندے وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى فرماندے نے فترضا نے ڈالی ہیں بائیں گلے میں یار رسیا ہوئے نا کہ بندہ جب بھی پا لی جب بھی پا لی دیتے ہیں ایسا کو تو ہم رنجو ہونے دے میرے اللہ فرمائے وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى بریلی والے فرماتے ہیں فترضا نے ڈالی ہیں باہیں گلے میں کہ ہو جائے راضی طبیعت کسی کی کہ ہو جائے راضی اللہ فرمایا وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى اللہ اینا دے گا کہ سونیا تو راضی ہو جائے گا نبی پاک نے اللہ فرمایا وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى تے جدو حضور فرمایا نا کہ سارے مال لیاؤ مرید مڑ سارے ہی کرما والے ہوندے نے پر بچ درجے ہوندے نے تو کسے کچھ لیاندہ کسے کچھ لیاندہ جس بھی لیاندہ حضور پوچھے لیاندہ کیا ساڑھے کوئی بھی مریدہ ہونے کوئی شے لیاندی ہونے تے کوئی چھپی ہوئے تے سیا نیا کیا وہ آندہ ہے گوڑے شاپرج کیا ہوندہ ہے تل نے مطلب اینی بن کوئی چیز آج تک کسے پیر نے یہ نہیں پوچھیا ہونا جڑا حضور نے ابو بکر تو پوچھیا ابو بکر اپنی چادر گھر دے ویڑے دے ویچ بھی چھائیے تے مال لیا کے رکھن لگ پڑے
برتن برتن چھوٹا وڈا سونا چاندی پیسہ ہر شے جدو رکھ لئی گھر دیاں کداں تے ہاتھ ماریا میں بچ کے نہیں سوئی ٹنگی تے نہیں وہ بھی رکھنی تے جدو اے مار لیا تے مڑ نظر اپنی قمیض تے پئی بڑی قیمتی ہے تے اے مڑ پیچھے کیوں رہ جائے یار جو آکھیا لیاؤ مڑ قمیض چا کھولیے تے وہ وچ رکھیے تے ٹاٹ موٹا ٹاٹ وہ انج کر کے اتے لیا وہ مڑ موٹا کھلوندا نہیں نا موٹا کپڑا ہوندا انہاں ککر دے لے دو کنڈے تے وچوں انج لنگائے ہیٹھو تھوڑے مڑ انج لنگائے تے وہ ککر دیاں کنڈیاں نال سی کے ٹاٹ تے گڈی دری سر تے جڑے نبی ساریاں تو پوچھ دے آئے لیاندہ کیا جدو صدیق آئے نے یار اے نہیں پوچھیا لیاندہ کیا فرمایا صدیق گھر کی چھڑ کے آیا ہے صدیق گھر کی چھڑے تے ابو بکر صدیق فرما دینے کروں تیرے نام پہ جا فدا کروں تیرے نام پہ جا فدا نہ بس ایک جا دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا میں کروڑوں جہاں نہیں کروں تیرے حضرت صاحب مسئلہ سنیے گڈی سامنے رکھی حضور فرمایا گھر کی چھڑے ساریاں تو جو پوچھ دیا لیاندہ کیا ابو بکر تو پوچھ دینے گھر کی چھڑی یہ دا مطلب ہے سائیں جان دیا ابو بکر ہی تے دور جان فرق ہے کسی آکھے سوڑیا اتنا لیاندہ اتنا گھر چھڑیا اتنا لیاندہ اتنا گھر چھڑیا جدو حضور فرمایا گھر کی چھڑی عرض کر دینے سوڑیا مال سارا لے آیا گھر اللہ تے اللہ دا رسول چھڑ کے آیا مال نہیں چھڑیا گھر صرف اللہ تے اللہ دا رسول چھڑ کے آیا مال سارا اتھے لے آیا تے پھر نبی پاک کی فرمایا میرے نبی فرمایا دوجیاں ساریاں دا انعام ہے اپنا لے لو ابو بکر نے حضور فرمایا تین نہیں اتھے دینا ابو بکر تین ایتھے نہیں دینا تینوں اشر علیہ دیاڑے دینا میں سوچی پہ گیا بس نبی پاک کو کمی تو کوئی نہیں ایک کارا کیوں بیٹا لمحہ کیتا ہو جا گیا جی ذرا مالک پہ فرما دین اوتی تو مفاتیح خزائن الارض خزانیاں ساریاں نہیں چابیاں سوڑیاں تیرے کول نے تے دوجیان جو نیٹ کیش دیتا نے ابو بکر نڑکارا کیوں کیتا نے کمی تے کوئی نہیں کہ پھر میری سمجھ جڑی گل آئی ہو تو نہ شیئر کرنا چاہتا میں سمجھے ہے جیڑا پاس ہوئے ان سکولے 10 چھڑ دن با جناب پاس ہوئے فرسٹ آئے انمی سکولے ہی 10 چھڑ دن تو فرسٹ آئے تو سیکنڈ آئے لیکن جیڑا پورے پاکستان دی پچھلی تاریخ دا ریکارڈ تروڑ دے وے باقی سے اگے انہیں نمبر لے ہی نہ ہوں انہاں دن با انہوں سکولے بھی نہیں دینا تے ضلع بھی نہیں دینا ان صدر پاکستان انعام دینا ہے سارے ویچ ملک دے پتہ لگے با ایس بندے پہلا نمبر لیا عزیزہ نے من میرے نبی سارے انہوں انعام دین دے رہنے سارے دا بدلہ دین دے رہنے بابا ختم رضویان دینا دین ادار نہیں رکھدا سارے انہوں بدلہ حضور دین دے رہنے ہاں جی لیکن فرمایا صدیق تینوں اتھے نہیں دینا حشر دا دیاڑا ہوئے گا
سوا لکھ نبی ہون گے انہاں دیاں امتاں ہون گیاں ساریاں نو کھلار کے جدو فضیلت دی پگ تیرے سر تے دھری جائے گی پتہ چلے گا ساریاں نبیاں تے حضور دی امت جو فسٹون والا ابو بکر صدیق ہے۔ میرے نبی پاک سرکار نے فرمایا تیری گھڑی دا مول اتھے پاؤنا ہے۔ میرے نبی پاک سونے سرکار نے اپنے یار نال اس رنگے چ پیار کیتا، اس رنگے چ پیار کیتا۔ میں تقریر روز ہی کرنا، 2 3 کدی 4 واری، کدی 4 واری 5 واری 3 واری میں روز تقریر کرنا۔ تے میں بندیاں نو آنا بھئی قسمت اس بندے دی چنگی ہوئی ہے جنہوں اللہ چنگا بیلی دے دے، وہ دی وجہ ہے بچنگے لب دے لے۔ جی ہاں، کچا مال بہت زیادہ ہے تے سچے یار لب دے نہیں لب دے، نیاب جن سچا یار لبے قدر کرے ہے یار، یار خراب نہ کرے، ملے نال یار نہ لب دے۔ گل دی رمض نو سمجھے واہ صدیق میں صدقے جاواں یار دی یاری تو میرے نبی پاک سرکار نے فقیر دا جملہ سنو، زندگی وچ بندے دا کوئی ہو جا سجن ہونا چاہیے ہے کہ بندے کسے جا تے بھیڑ بنے تے ان فون کرے تے او فون چال ہوئے تے آکھے جتھے بھی ہیں کھلو جا میں پڑھنا۔ تے شاءاللہ ای ہو جا بھی کوئی یار ہوئے بندے نے بھیڑ بنے تے بندہ ان دے بوئے تے ٹر جائے تے دسے میں بڑا ایس بڑے مصیبت چامن بڑی بھیڑ ہے تے وہ اگو بوہ لا کے آکھے اندر آ جا گھر تیرا اپنے دو یار انہیں کو ہون نہ دو بھی ہون تے بڑا حجوم نہ بھی ہوئے تو فراز دا شعر ہے نا کہ ہم سفر چاہیے ہجوم نہیں، ایک مسافر ہی قافلہ ہے مجھے۔ تو زندگی سوکھی لگ جاندی ہے بندے یا فیس بک کنجری جدودی آئی ہے یاری دا معیار بھی منجا چھڑیا جو کنجری یہ اور کیڑا ہونے میں تے ان کنجری تو بھی بیٹھا لفظ کو آندہ ہوں تو بولنا فیس بک مطلب میں نے یہی لفظ سمجھا میں نے بھائی جی میں ان دے کہیں ہوں دے نا یار جیڑا دل سو تماشا بیکھ لے ہوندہ پردہ وہ کو نہیں کر دیئے میں یہ بھی فیس بک بھی ایک کنجری دی طرح میں بادشاہ بڑا سارے ہیں تو پہنا یہ نہ باندھ کرو بھائی اس بھوننو تے باندھ کرو یہ ساڑھے چھوڑ لئی تے ویلے رجے سمجھ آئیے کہ نہیں ویلے رجے کوئی کام نہیں تے بیزی نہیں باما بھی ساتھ مار دی رہے وہ چھوڑا سالن پہ ٹھنڈا ہوں دی وہاں دے میں 2 منٹ اما کھلو جائے یہ دے سائیں مرن ان دے بھی مرن جائیں بڑھائی ہے میں بہت نفرت کر رہا اپنی فیلنگز دس رہا نا بہت الرجی ہے گھٹیا چیز میرے نزدیک تو ان پسند ہے سبحان اللہ میں اپنی گل کرنی نا میں اپنی گل کرتا میں نے ایسا لگا بھائی میرے وال توجہ کرے آئے حضرت صاحب مسئلہ سنو حضور دی زندگی میں چو 2 یار کیڑے آئے رسول اللہ دی زندگی میں چو 2 یار کیڑے آئے جڑے میں بیان کیتے میرے نبی پاک سرکار دے گھر نو کافرہ نے گھیر لیا حضور نو شہید کرنا چاہتے نے دشمن نے سرکار دے گھر نو گھیرے آئے میرے نبی نے
اس مشکل ویلے علی نو یاد فرمایا ہے، مشکل کشا نے نہ نہیں کی تھی، اپنے مرشد کامل دی خدمت جادر ہوئے نے عرض کیتی ہے سونیا میں حاضر حکم ہوئے میرے نبی فرماندے نے علی تو پسند کرنا ہے تیری جان میری جان دے بدلے قربان ہو جائے۔ علی عرض کرے سونیا میں پسند کرنا آپ دی جان میری جان دے بدلے وچ بچ جائے میری قربان ہوئے۔ توجہ ہے سونیا میرا دل کرتا ہے میں قربان ہوا تو تمہیں کچھ نہ ہوئے آئندہ نہ ہی یاری ہاں جی سجن ہوتے ہیں کہ یا رسول اللہ میں قربان ہوا، فرمایا بستر بھی میرا تے چادر بھی میری، علی میرے بستر تے سو جا، میرے حضور نکلے نہیں، میرے حضور نکلے میرے عزیزوں کافر باہر کھلوتے نے، اللہ فرما دے وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ ہے توجہ وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِن خَلْفِهِمْ سَدًّا فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ۔ ویکھن دیواں تے کوئی یار نو ویکھ کیویں سکدا ہے؟ میرے حضور نکلے ان رمض دی گل سمجھنا علی نو گھر سلایا ہے گھر بلایا ہے، میرے حضور صدیق دے دروازے تے آئے نے، دروازہ کھٹکھٹایا ہے، ابو بکر نے ہوئے دروازہ کھولے آئے، حضور فرماندے نے ابو بکر انج لگدا ہے جویں دروازے تے کھلوتا ہے، عرض کردے نے سونیا تساں جدوں دا فرمایا ہے میں ہجرت کرنی ہے میں ہر ویلے تیار ہو کے کھلوتا ہونا، پتہ نہیں کس ویلے یار آنا ہے۔ میرے حضور نے صدیق نو نال لے آئے ٹر پے نے، جدو غار دے قریب گئے نے میرے پاک نبی سرکار نے سامنے صدیق بہ گئے نے، عرض کردے نے سونیا میرے موڈیاں تے سوار ہو میں توڑ تک لے جانا۔ توجہ ہے سونیا میرے موڈیاں تے سوار ہو تے صدیق اکبر دی عمر اس ویلے 51 سال آئی تے حضور دی عمر 53 سال آئی جدو موڈیاں تے پایا نے۔ جاگدے ہو جملہ سنو 51 سال دی عمر ابو بکر دی جدو سرکار موڈیاں تے بیٹھے نے، میں سوچی پہ گیا سونیا تسی تے عرشاں تو بھی پار لنگ جاندے ہو، غار واسطے سوار ہون دی کی لوڑ سونیا تسی تے عرشاں تے بھی ٹر جاندے ہو تے سواری دی توان کیڑی لوڑ آئی اس پہاڑ تے چڑھن واسطے؟ میرے دے نہیں سمجھ آئی 15ویں صدی دیاں بندیاں نے سواریاں دا بڑا ادب کرنا ہے، کس دا اور کس دا ادب کرنا نے؟ سواریاں دا کر دن کہ نہیں کر دن ڈاڈا گنا ادب کر دن توجہ ہے سائیں آکھیا صدیق سواری بن کچھ تے خیال کرنگے جے نواسے دی سواری نو چم دے پینے کچھ نانے دی سواری نال بھی پیار کرنگے۔ توجہ ہے کہ نہیں سرکار جدو غار دے اتے توڑ لے گئے نا تے غار دے اگے بہ گئے تے عرض کردے نے سونیا تسی باہر کھلوو میں اندر جانا ہے، پہلے میں جانا ہے۔ تو ایک گال بڑی عجیب ہے حضور فرماندے ہیں پہلے میں جانا ہے۔ اب حضرت ابو بکر
حالانکہ مرشد پینا ہوندے تے مرید پیچھے ہوندے، پر آج مرید آندے میں پینا جانا تے حضور بھی اجازت دیتی ہے ٹر جا۔ ابو بکر اندر گئے، چونکہ اندر جاڑے بڑے آئے تے ابو بکر نے اندر دے جاڑے لائے، گٹا مٹی صاف کیتا تے فرمایا میں ہون آ جاؤ۔ تے سانو رمض سمجھ چاہ گئی جنہ چر اندر ابو بکر نہ جان اندر ستھرا ہوندا نہیں، تے جنہ چر ابو بکر نہ آکھن با ستھرا ہو گیا حضور اندر آوندے نہیں۔ سر گل نہیں سمجھ آئیے کہ نہیں آئی جی؟ مہربانی جناب جی سمجھ آ گئی۔ سرکار نے او صفائی کی تھی، حضور اندر آ گئے، بابا خادم رضوی یاد آئے، آندے دین ادھار نہیں رکھدا، ایتھے یاد کیوں آئے نے؟ پاجی یاد اس تو آئے نے غارچ پہلے ابو بکر گئے نے، مزارچ پہلے حضور گئے نے، غارچ ابو بکر نے حضور نو سدیا ہے، مزارچ حضور نے ابو بکر پاک نو سدیا ہے۔ جنہوں سمجھ نہیں آئی ہوندے تو معذرت، وہ آیا ہی چاوڑا ان دے ویا جو ان میری گل دی سمجھ نہیں آئی جو میں آکھی ہے۔ میں عرض کیتی ہے غارچ ابو بکر پینا گئے نے تے مزارچ حضور پینا گئے نے، غارچ ابو بکر سدیا ہے بے سونے آ جا، تے مزارچ میرے نبی فرمایا ہے ابو بکر آ جا۔ جنہ نال پیار ہوئے گھنا انہاں تو بغیر مڑ دل نہیں نہ لگتا، فرمایا ابو بکر آ جا۔ ساری رب دی کائنات کتھے کوئی مومن مرے گا، حضور قبر وچ آن گے، تہاڈی قبر وچ بھی میری قبر وچ بھی حضور تشریف لیاؤن گے، لیکن ایتھے گل عجیب ہے، پاک خالہ تقریر سنی، ساری دنیا دے مسلمانہ دی قبر حضور آن گے، صدیق ہو بندہ ہے جدی قبر جو حضور آپ نہیں آئے، پورا صدیق اپنی قبر چ بلایا ہے۔ توجہ ہے؟ عزیزم مسئلہ سنیے، آپ نعرے کم لگائیے، سبحان اللہ نعرے یہ آپ کم کریں اور ذکر زیادہ سنیں گے، ٹائم ہو جائے گا تو میں چھوڑ دوں گا، لہذا آپ ٹائم کے اندر جتنا ہو سکتا ہے سماعت فرما لیں۔ سنیے، حضور سرکار جدو اندر گئے تے ابو بکر ایک پاس سے غار دے لیٹ گئے، تے اے پیر جڑے نا اے لمبے سن، کیوں اڈی تے رکھی سی نا جڑا سوراخ رہندا، جڑا سوراخ باندھ نہیں سی نا ہویا اندے تے اڈی رکھی سی، پیر انج لمبے سن، تے حضور سرکار گود وچ رکھیا سارا، تے سو گئے۔ باجی جدو بندے دے کول او یار ہوئے نا جن دے بارے پتہ ہوئے با اے شریکاں نال نہیں رلیا یا نیندر تاں ہی ہوندی نہیں، آپ نکتہ سمجھے؟ تو جدو پتہ ہوئے نا با جڑا میرے نالے رلیا یا ادھے تو مڑ نیندر نہیں ہوندی، آج جڑا حضور سینگ ہے نہیں اے دس دے با ستے تاں انہیں جے اطمینان آنے با جڑا نالے اندروں بھی نالے تو باہروں بھی نالے۔ اب مسئلہ سنی، جدو صدیق اکبر سرکار دی گود وچ حضور سو گئے تے باہر مکے دے کچھ بندے ابو جال اینڈ کمپنی وہ باہر غار دے آکے کھلو رہے ہوں، میں اے نہیں پتا نہ میں کسی روایت پڑھیا ہے اس لئے رتے رومال ہائے یا کوئی نہ، یہ میں نہیں پتا، مگر غار دے باہر وہ آکے کھلو گئے تے کھوجی آکھے آپ اندر ہی نہیں،
جڑا کھوجی سی نا انہیں آکھیا کہ جڑا مقام ابراہیم دے پتھر تے قدم لگا ہے ان دے نال دا قدم ایس غار چون گیا ہے کھوجی دے شابہ کیونکہ وہ دادے دا قدم سی اے پوترے دا قدم سی وہ حضرت ابراہیم دا سی رسول اللہ دا کھوجی سے آن دی عد کر چھڑی ہو سکیا میں نہیں پتا بگئے کون نے پر آ جڑا قدم ہے نا غار دے اگے لگا ہے اے اس قدم نہ رڑتا ہے جڑا مقام ابراہیم والے پتھر تے بنے ہے کھوجی کیسے بھی کھوجی ہوں دے صاحب ابو جال ہوندے نے انہاں منی کدی نہیں وہ سکھیا تیرا عقل نہیں کام کرنا وہ سکھیا ہو کیوں سکھیا ویندہ نہ ہے کہ جاڑا ہے یہی تو بندہ لگ داتے کہ جاڑا ہونا گل ابو جال بھی چون کیتی ہے بجے بندہ لنگ داتے جاڑا کوئی نہ ہونا بندہ نیرا نہیں نہ لنگیا ناڑے ہو سکیا ویندہ نے کبوتری انڈے لائی بیٹھی یہ بات جانے ہیں اندر کوئی نہیں پاجی میں انتے کوئی نہیں پتا لیکن ایک سمجھ گل آئی ہے وہ غار تو باہر کھلو کے آندے ہیں اندر کوئی نہیں آج کل کچھ بندے مزار تو باہر کھلو کے آندے ہیں اندر کوئی شاید نہیں اچھا سواد علی گل ہے وہ جڑے ادو آندے ہیں نا اندر کوئی نہیں وہ آندے ہیں جالے دے باہر کھلو آج جڑے ہون نے اے آندے نے جالی دے باہر کھلو اچھا مزہ پتہ کی ہے سائیں ادو بھی سن دے پہ آئے تے اندر ہائے سائیں ہون بھی اندر نے تے سن دے پہ نے باہر کی آندے پہ وہ کیڑا ہے رتے رمال والا جڑا حال حال کردا ہے بکعبے ال منہ کر کے دعا منگو کعبے ال منہ کر کے دعا منگو تے وہ کیڑے نے جڑے مڑ بھی ادے منہ کر کے ہی منگ دے اپنی اپنی مقدر تے اپنے اپنی قسمت دی کھیڑ ہوندی ہو سکیا کوئی شے نہیں کتاب کسی اچھ نہیں لکھیا ہوں میری خیال ہے چاہتا ہے بھئی یار اس کبوتری داد دیو یہ دورو بندہ ویک کے اڑ جاندیاں نے ابو جال بھی سامنے کھلوتا رہا ہے حلی نہیں یہ گل مندے ہو کے نا کبوتری دورو بندہ ویک لے تو اڑ جاندی لیکن جن اللہ بھائے نا وہ اینج نہیں اٹھ دے جی میں بابا خادم رضوی نہ اٹھ دا بھائے آپ پہ نہ ہے کسے بھائے ہون تو موڑ نہیں اٹھ دے آجڑے آپ پہ بیٹھے آؤ تو یا بتیاں بجیاں تھے لب ہی نہیں یہ میں نہ ہے کچھ دے جس سے ہی نہیں بگائے کی دے اچھا جدوے بتیاں بجیاں نا جی اڈی چوک تیا ہونا آج کل لے تے میں نے اردو سمجھ آئیے بھائی امام حسین بتیاں کیوں بجائیاں کیونکہ بتیاں جنہ نسنا ہوئے اور نس دے بڑا آسانی نہ آئے گل دی سمجھ آئی کہ اس تو امام حسین پاک نے 1400 سال پہلے کربلا چبہ کے 9 محرم نو راتی بتیاں بند کی تھیں یا تیا کیا جی نٹ جانا ہے ایتھے صرف بتیاں بند ہوئی ہیں تیا کیا نے کھلو جاؤ لبیک بھی گل دی سمجھ آئی بھائی بڑا فرق ہوندے بھائی بڑے فرق ہوندے بندیاں بھائی بڑے فرق ہوندے خیر بھائیو اور عزیزو سنو گل انہاں کیا اندر کوئی نہیں تو جدو انہاں دیاں گلاں ابو بکر سنیاں تو دل وچ غم آیا دل وچ غم آیا بھائی جان پتر دے دل وچ غم آوے تے ابا آندا پتر غم نہ کر بھرا غمگین ہوئے تے بھرا دل غم نہ کر ہاں جی برادری چکی سے دا دل غمگین ہوئے تے برادری آندھی غم نہ کر لیکن جدو صدیق دا دل غمگین ہویا ہے میں کلمہ بار کافر کھلو دل اللہ فرمایا ثانی اثنین اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یکون
यकूल लिसाहिबिही ला तज़र इल्लल्लाह माना। अल्लाह फरमाया नबी दिया यारा गम ना कर, तू कल्ला नहीं, यार दी हिफाजत वास्ते अल्लाह भी तेरे नाल है। भाई शेर नहीं पढ़िया, कुरान पढ़िया। भाई सोना लिया मेरे हाल जान, शेर नहीं पढ़िया, मैं कुरान पढ़िया। जदों सिद्दीक दा दिल गमगीन होया, अज हिफाजत मेरे जिम्मे में है, कल्ला बार अबू जाल तो दी सारी फौज खलोती है। अल्लाह फरमाया इज़ यक़ूलु लिसाहिबिही, इज़ यक़ूलु लिसाहिबिही ला तज़र इल्लल्लाह माना। सिद्दीक गम ना कर, अल्लाह तेरे नाल है। तो कल्ला कदों है, अल्लाह तेरे नाल। ते जिन्हों अल्लाह फरमाए ब मैं तेरे नाल हां, उन बंदियां दा डर केड़ा जी। ते जदों ये हुक्म आया ना इन्नल्लाह माअना वल्लज़ी अंज़ल सकीनता, अल्लाह सुकून नाज़ल कीता। की नाज़ल कीता? सुकून नाज़ल कीता। अज में बारिश नाज़ल होंदी है, सुकून भी नाज़िल होंदा है। अल्लाह सुकून नाज़ल कीता ते कीता भी अबू बकर दे दिल उत्ते। गम ना कर अबू बकर, मैं तेरे नाल हां। जिन्हें तू मर्जी तर्जमा करा लो, इन्नल्लाह माअना, बेशक अल्लाह हमारे साथ है। हजूर भी अबू बकर नाल ते अल्लाह भी अबू बकर नाल। एडी कर्मा वाली डाणी वाल कि ना कर्मा वाले ही आना है। अजीजा ने मन हुजूर सो गए, अबू जाल बाहर खलोता है, हुजूर सो गए। भाई जान तवज्जो फरमाना, जदों सिद्दीक अकबर सोए ना जी, हजूर सोए ने सिद्दीक दी गोद ते सर मुबारक गोद सी, सर मुबारक गोद सी। उदू सप ने डंग मारिया भी अड्डी हटा, असा भी यार वेखना। इन्निया सालों के उड़ीकते मैं हाँ, तो अड्डी हटा असा यार वेखना। मियाँ साहब फरमाते ने आसे आसे उम्र गुजारी, या इंज कह लो इस बार दी राखी कर दिया। मैं सारी उम्र गुजारी, जिस वेले फल पकड़ ते आया, ले गए और व्यापारी। जिस वेले फल पकड़ ते आया, हुण वारी आई है वेखण दी, ते सप आंदा है वाह कोई नहीं। वो आंदा है को मने हटा, उस डंग मारदा रहा सिद्दीक, हल्ले नहीं भाई हुण जी हल्ला ते यार दे आराम च खलल आउंदा है। अखां चों अथरू निकले ते हजूर दे रुखसारां ते डिगे। अबू बकर दी अख चों अथरू निकले ते हजूर पाक दियां, इहदा मतलब है अख रुखसार दे उत्ते आई। इधे उदे होंदी तो फिर इधे उदे डिगदे ना, ये जेड़ा उत्ते डिगे ने दा मतलब है अख उत्ते ही आई। आज यो थां जिथे हजरत सुल्तान बाऊ फरमाया ए तन मेरा जे
چشمہ ہووے میں مرشد ویکھنا رجا مڈ رکھی لگ چشمہ ایک کھولا کجا ڈٹھیا یہ صبر نہ آوے تے میں اور کسے والے بھجا مرشد دا باو تے سانو لکھ کروڑا کافر ڈھونڈ ڈانڈ کے جدو ٹر گئے نا تے جذب القلوب وچ لکھیا ہے کہ اللہ فرمایا نہیں کبوتریے تو بڑی نوکری دیتی ہے اب میرا محبوب پیا جاندے ہی نال تو ہی ٹر گیا بات تیرے انڈے مہنگے ویکھ گئے میں آکھیا جتھے میری سرکار پہ جاندے نے نا اتھے ہی کبوتری بھی پی جاندی ہے تے اللہ فرمایا وعدہ ہے تیرے نال قیامت تک تیری نسل روزے دے باہر رہے گا اے جڑے مدینے شریف روزے دے باہر کبوتر نے وہ دی نسل ہی کیوں نہ جائے انڈے لائے ہے مڑ منو نہ بدین ادھار نہیں رکھدا کبوتر چوک ظفر صاحب بندے کردے نے کبوتر چوک وہ کبوتری دی نسل ہی کیوں عزیزان من آخری جملے سنو کبوتری ڈیوٹی دیتی ہے غار تو بار جگہ ملی مزار تو بار صدیق ڈیوٹی غار دے اندر دیتی ہے تھا مزار دے اندر ملی جنہ ڈیوٹی چ فرق آ انہ تھاں چ فرق ہے کبوتری باہر بے کے ڈیوٹی دیتی ہے تے ان باہر تھاں ڈھیتی ہے صدیق اندر ڈیوٹی دیتی ہے تھاں اندر ڈھی گئی عزیزان من تاں کہنے مسلم ہے محمد سے وفا صدیق اکبر کی نہیں بھولی ہے دنیا کو ادا صدیق اکبر نہیں بھولی ہے دنیا کو پیری مریدی صرف آل سنت چوندی اور کسے فرقی وچ پیری مریدی دا کوئی رواج وہ اس نو جائز ہی نہیں مندے دوجے فرقے انو جائز ہی نہیں مندے لہذا اے ہے جو سنیاں دی تے پاجی اس خون گیڑن دا آک بھی سنیاں کوڑی ہونا چاہیے جائیں پیر بننا ہوئے وہ سنی رہ کے بنے تے جنہ مرید بننا ہوئے وہ بھی سنیاں دے بنو میرے نہ بنو کسے کامل پیر دے بنو میں عام جا بندہ میں دعوت مرید ہون دی نہیں دینا جنہ جنہ مرید ہونا ہے اگاں آ جاؤ نہیں میں کوئی نہیں آندہ
بالکل میں نہیں آتا، میں تو نہ کوئی کامل پیر ڈھونڈو وہ دے مرید ہو، وہ میں عام جہا بندہ ہاں، لیکن تمہیں یہ عرض ضرور کرنا بھائی جیڑا ہوئے وہ امام محمد رضا دی فکر والا پیر ہونا چاہیے، جیڑا اعلیٰ حضرت دی فکر تو ہٹ جائے، سنی اس پیر تو ہٹ جائے۔ میں سمجھ نہیں ہوتی ہوں بندے آندے وہ اعلیٰ حضرت کون نے؟ میں کہا کہ پورا 100 سال لگ گیا اگے تے تواڈے وڈکیاں تے نہیں آکھیا اعلیٰ حضرت کون ہے، ہوں تسی نویں جنریشن سنان دے اعلیٰ حضرت کون؟ چلو جی تواڈے نزدیک اعلیٰ حضرت کچھ نہ ہون گے، ساڈے نزدیک سب کچھ اپنی کھاری دا ہوکا ہے نا جی۔ ایک صحابی رسول دا بھی جو بے ادب ہے وہ سنیاں دا پیر نہیں ہو سکتا۔ سنی دا پیر ہوئے جڑا آکھے ہر صحابی نبی ہر صحابی نبی جنتی، ہر صحابی نبی جنتی، اور الحمدللہ ساڈا عقیدہ ہے تو ہے عین نور تیرا سب گھرانا، میں جے آنا تے دوان پکوا جانا، تے میں جے جانا تے تسی بچو کچھ بندے بلا چھڑ دے، ساریاں دی نہیں گل پہ کرنا، کچھ جان دی پہ کرنا، انہاں دا کھوتے والی ترنگڑ والا حساب، وہ چھک کے پیچھا کری دا وہ جٹ تو پیچھے مڑ لٹکا کے دوڑی تے کر لیں گا، وہ مڑ چاہ کے پیچھا کری دا وہ کھلا نہیں ٹھلدا تو مڑ دوڑی تے لے آؤں، اسی دس کے جانے ہوئے اعلیٰ حضرت والے روے آئے ہو، اعلیٰ حضرت والے روے آئے، اسی یا آج جلال پور نہیں ٹپ دے تو ناندہ ترنگڑ مڑ دوڑی تے ہوئی، میں کہ مڑ کی ہو سکے جی تلک کے آگے سمجھ چاہیے کوئی بھائی آپ پکے سنی بڑھو، نئے مرید بڑھنا تو بالکل کوئی فرض کوئی نہیں مرید ہونا، پیری مریدی تو منے بھی بندہ مسلمان ہے سنی رہ سکتا ہے، نو ڈاؤٹ، مگر یہ ہونا ہی ہے تے پورے سنی، ہاں ساڈا مولوی بھی پورا سنی ہونا چاہیے، ساڈا پیر بھی پورا سنی ہونا چاہیے، ساڈا نقیب بھی پورا سنی ہونا چاہیے، ساڈا خطیب بھی پورا سنی ہونا چاہیے، ساڈا نعت خواں بھی پورا سنی ہونا چاہیے۔ باجی کانا تے امرود صحیح نہیں ہوں، کانا تے امرود نہیں ہوں، سنی کی میں کانا چل سکتا نا بھائی صاحب، دو آنکھاں روشن ہو، اللہ تعالیٰ کھوکھران دیئے محفل اکاوش محنت قبول، تو ایدہ ہونا طریقہ یہ ہے کہ آپ سارے نمازی بنو، نمازی بنو، نماز دی کوشش شروع کرو، مسجد جایا کرو، مسجدانو آباد کرو، اور جدو تسی نمازی بننا شروع ہو جاؤ گے، سرکار دے غلام بننا شروع ہو جاؤ گے تو باقی کام آپ پہ سیدھے آؤں گے۔